السلام علیکم، کی حال اے سارا دا بیلیو؟ میں سرمد بھٹی تے تسی دیکھ رہے ہو سرمد بھٹی۔ اچھا سجنو تے مترو تے بیلیو، ایہہ ویکھو اج فیر آ گئے ہاسپٹل۔ راتی چلے گیا سی، راتی میں گھر چلا گیا سی تے والدہ آ گئے سی تے فیر والدہ چلے گئے، میں آ گیا۔ تے ایہہ ویکھو، ایہہ ہاسپٹل، ایہہ ہاسپٹل اے، ایہہ ہاسپٹل سارا ہاسپٹل شروع ہو گیا۔ تے ایہہ چلڈرن ہیلتھ کیئر ہاسپٹل تے اندر انٹری ہو گئی اے۔ مطلب ڈیڈی جی۔ انٹری ہو گئی اے تے انشاءاللہ ہن چلنے آں وارڈ وچ۔ تہانوں وارڈ جا کے دکھانے۔ ویکھو، ایہہ جا رہے، ایہہ اندر سارا شروع ہو گیا۔ تے میرے واسطے دعا کریا جے، اللہ پاک ہن صحت دے، تندرستی دے۔ تے جا کے تہانوں اوہ وی دکھانے آں۔ تے اج میٹرو دے وچ آیا نا، تے میٹرو دے وچ لوکی لڑدے پئے سی عمران خان دے تے نون لیگ دے۔ اوہ کہندا نون لیگ نے کی کیتا تے اوہ کہندا عمران خان نے کی کیتا۔ تے ایہدی میں ویڈیو بنائی اے تے ایہدی ویڈیو میں تہانوں سینڈ ایہدے نال لاواں گا انشاءاللہ۔ ایہہ پارٹ، اس توں اگلا پارٹ میں اوہ لاواں گا تے تہانوں دکھاواں گا تے انشاءاللہ تسی انجوائے کرو گے۔ بڑی عوام اج لڑدی رہی۔ تے انشاءاللہ چلو تہانوں ملنے آں تھوڑی دیر بعد۔ گلاں کر کے پچھے میں لے کے آیا۔ اسیں کیوں جانے؟ اوہنے بنایا، گندے نے بنایا نا، گندے نے۔ کیوں پیندے پئے سی اوہدی میٹرو؟ رکشیاں تے بھلیے فیر۔ ایہہ تہانوں 30 روپیاں چ صاف ستھرا ہو کے جان دے او، نہ مٹی گھٹا، نہ کچھ وی نئیں۔ ایہہ تے تہاڈے بنی اے تے من کہندے پئے آں، جے اوہ تے نئیں کہہ رہے۔ ساڈے پیسے دے بنے، ساڈا ای فائدہ اے۔ اسیں کڈے سکون نال جا رہے۔ فائدہ لتا نا، ساڈا فائدہ کوئی نئیں کیا۔ ہن ایہہ جیہڑا آیا، دوسرا آیا، اوہنے کی کیتا 4 سالاں چ، دسو مینوں۔ کہندے جی ایہدی حکومت چ مہنگائی نئیں ہوئی۔ ہن ایہہ کہندا ایہنے تے گند پایا آن کے۔ ایتھوں تے شروع ہویا۔ ایہہ وی تے ملک تباہ کر کے چلے گئے نا 16 مہینے چ۔ پر اوہناں نے تہاڈے چھوٹا، اوہناں نے وی کی کر کے گیا 4 سالاں چ؟ چور چور تے آپ بھین چود نکلا اے۔ ساری گل اے، جیہڑا مرضی آوے، کسے نے وی نئیں کچھ وی نئیں کرنا۔ اسیں آپس وچ بحث کر کر کے مر جانا۔ اوہناں نوں پتہ بنی کہ عوام ادوں ہوئی اے۔ جدوں مہنگائی، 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 مہنگائی۔ ایہناں نے 150 آن کے روز مہنگایا جیہڑا۔ 200 روپے کلو آٹا دیکھ لو۔ روزیاں وچ آٹا دیکھ لو فری، تے اودوں زیادہ کسر کڈھدے پئے۔ اودوں ہیگی 1100-1200، ہن ہیگی 2700 دی بوری۔ لو جی سجنو تے مترو، آہ بنیا ویٹنگ ایریا ہاسپٹل دا، سارا ویٹنگ ایریا بنیا۔ تے ایتھے آ کے لوکی انتظار کردے نیں۔ اندر کنے بچے ایڈمٹ ہوئے نیں، اوہ آ کے انتظار کر کے تے فیر جاندے نیں۔ مطلب بچے اوہناں دے ایڈمٹ ہوئے نیں تے اوہ آ کے ایتھے کردے نیں تے ایتھے ریسٹ روسٹ کردے نیں۔ تے 9 وج گئے نیں، انشاءاللہ تے جانے آں۔ اللہ آ گیا ہن، فیر اسیں گھر چلدے آں۔ میرا نمبر تے میں کال کرنی۔ چلدے آں گھر، اک منٹ ہوئی اے۔ تے